اٹھ فریدا ستیا تو دنیا ویکھن جا شاید کوئی بخشیا مل پوے تے تو بھی بخشیا جا اور جناب پیر جہانگیر صاحب داؤد برکاتہم القدسیہ تشریف رکھتے نے خطیب بھی نے عالم بھی نے پیر بھی نے یہ جانتے نے میری فطرت اور عادت اگر تسی چپ رہو گے تے میرے کو قسم لے لو بھی میں 1 روپیہ کرایہ دا بھی تہاڈے کولوں نہیں لیا اجے تک بھلے جشن دی محفل جاگ کے بہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد 4 یار حاجی خواجہ حق فریق علماء کرام نعت خانان عظام جناب پیر جہانگیر صاحب اور نقیب محفل اور میرے حاضرین و سامعین کرام هو اللہ الخالق اللہ خالق ہے تسی بھی منہ کھول کے کہو اللہ باری اور مصور ہے لفظ مصور ہے چونکہ حسن مصطفیٰ تے میں بولنا جہانگیر کاش اہل علم اگے بیٹھے ہوندے تین میں دستا رسول دا حسن کی ہے ہاں چھوڑ ترجمہ کرن تو پہلے میں ایک گل پڑھنا کسے نے میرے آقا و مولا امام زین العابدین علیہ السلام کسے نے مولا کو پوچھیا کہ سرکار دا حسن کی سی تیرے نانے دا سبحان اللہ کہو ہاں میرے لیے الجھن ہوئی سید بادشاہ ہو گے بہو کہ تواڈے نانے دا حسن کی ہے آپ نے کمال کی تھی امام زین العابدین حضور دے حصہ ہے فرمایا حل یوسف او یفہم او یدرک من هو شواء جلال الکبریا تسی تعریف کرو گے میرے نانے دی تسی تعریف کرو گے میرے نانے دی تسی میرے نانے نو لفظاں دے ہاتھ وچ گرفتار کرو گے جیڑا اللہ دے جلال تے جمال دی شعاع ہے ہائے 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 کاش محفل جنا لے علیہ لاہور دی ہوئے جیڑا اللہ دے جلال و جمال دی شعاع اونوں ہر یوسف ہو یفہم ہو یدرک کیوں کون ہے جیڑا او دی توصیف کرے گل سنو ہر ویلے کول بہن والے نے صدیق اکبر ہر ویلے نا یہ جوڑ دا ہی کوئی نہیں یہ توڑ دا کوئی نہیں یہ مقابلے دا کوئی نہیں تے سرکار فرماندے نے لم یعرفنی حقیقت سوا ربی یا ابو بکر ابو بکر میں کیاں میرے رب تو سوا کوئی جاندا تے جنوں صدیق اکبر نہیں جاندا انہوں مولوی کی جانے گا گل کے بولو سبحان اللہ اللہ اندہ ہو اللہ الخالق اللہ خالق ہے اللہ باری ہے اللہ مصور ہے 15 منٹ شاہ جی مشکل ہون گے تسی نال ہے تواڈے بھی تے پلے کچھ پانا ہے اور پھر انہاں نوں تے کام ہی کوئی نہیں میرے لیے اللہ نے اللہ خالق باری تے مصور ہے دیکھو میرے بیٹے کسی پنڈ چ چلے جاؤ اوتھے بھی فوٹو کھچن والا فوٹوگرافر تانوں مل جائے گا تسی فیصلہ آباد چلے جاؤ اوتھے گلی گلی تانوں مصور تے فوٹوگرافر ملن گے اللہ آندا میں بھی مصور ہاں اللہ آندا میں بھی مصور ہاں میں عالم تصورات ہی پوچھا یا اللہ اے تیری کوچے گلی گلی تیری مخلوق وچ بھی مصور تو بھی مصور فرق کی ہے انہیں کیا ہے نجم شاہ فرق ہے انہاں دی بنائی ہوئی بول دی نہیں میری بنائی ہوئی بول جاگو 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 انہاں دی بنائی ہوئی بول دی موضوع کڈا سونا انہیں دیتا لے کر کے سننے والے بھی بھاوے آ انہاں دی بنائی ہوئی ویندی نہیں پیر جہانگیر انہاں دی بنائی ہوئی سندی نہیں انہاں دی ویکھدی نہیں انہاں دی بولدی نہیں میری بنائی ہوئی بولدی ہے میری بنائی ہوئی ویکھدی ہے میری بنائی ہوئی سندی ہے انہاں دی بنائی ہوئی تصویر کوئی مصور ہوئے بندے نو پتہ لگ جائے گا یار فلانا بندہ ہے اے تصویر فلانے دی ہے اللہ کہندا میں ارباں تصویراں بنائیاں نے ہائے ہائے ارباں خرباں بنائیاں نے انگوٹھے دے نشان نال نشان نہیں ملدا اور توحید دو جملے سن لو انگوٹھے دے نشان نال نشان نہیں ملدا صورت نال صورت نہیں ملدی اکھ نال اکھ نہیں ملدی ہے نا مصور لو ہن میں اپنے دو جملے اور بول لا دو جملے توحید تے کیونکہ توحید شروع کی تھی تو 2-4 جملے بول لواں نمبر 1 تصویر بنان لئی جگہ چاہیے تساں حسن مصطفیٰ سننا چاہندے ہو تمہید تے سنو نا جگہ چاہیے جتھے بہ کے تصویر بنے کدی دوڑیاں تصویر نہیں بنی لوکی بناندے نے کمریاں چ بہ کے آرٹ گیلریاں چ بہ کے فوٹوگرافک ہاؤس چ بہ کے کسی کمرے تے مکان چ بہ کے یا اللہ تو کتھے بہ کے بنانا ہے فرمایا جے میں بھی مکانہ چ بہواں تے میرے تے انہاں چ فرق کی ہے ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء بناندے اے وی نے بناندا میں وی ہاں اے کمریاں چ بہ کے بناندے نے میں ماں دے پیٹ چ بنانا او بولو بولو تھوڑا جا متھے وڈنا بولو میں بھی بنانا اے بناندے نے کمریاں چ بہ کے میں ماں دے پیٹ چ بنانا
پہلی بات دوجی بات تصویر بنان دی دوجی شرط اے پہلی تے نا جگہ ہوئے دوجی ہے کسی چیز تے تصویر بنے دیوار تے کاغذ تے جلسے ہون تے اشتہار تے یا کینوس پیپر تے یا اللہ تو کدے تے بنانا فرمایا جے میں بھی کاغذاں تے بناواں فرق کی ہے جاگی جے شروع کی تے موضوع سوکھے دیا کرو کیونکہ عام مولویاں تو میں ہٹ کے بولدا موضوع آسان دیا کرو تاکہ لوگاں دی سمجھ بھی آ جائے لوکی بناندے نے کاغذاں تے پیپراں تے پیر جہانگیر تصویر بناندے نے دیواراں تے اللہ آندا میں بھی بنانا وجعلنا من الماء حیت میں بنانا پانی دے قطرے تے وجعلنا من الماء کل شیء حی میں ہر جاندار دی تصویر پانی دے قطرے تے بنانا ہے کوئی مصور جڑا پانی تے تصویر بنائے رنگ کھر جان گے رنگ پھکے پہ جان گے تسی پڑھے لکھے دوستو اللہ آندا ہے میں پانی دے قطرے تے تصویر بنانا بولو بولو سبحان اللہ ایک فکرہ ہور اور موضوع توحید ختم تصویر بنان واسطے بولو بولو تصویر ہے روشنی ضروری ہے تائیوں رنگ لے کے بھرے گا نا لائٹ آف ہو جائے تو انہیں بنانا کی ہے یا اللہ تے تو فرمایا وَيَخْلُقُكُمْ فِي بُطُونِ أُمَّهَاتِكُمْ خَلْقًا مِّن بَعْدِ خَلْقٍ فِي ظُلُمَاتٍ ثَلَاثٍ میں ایک نہیں تین اندھیرے وچ لک کے تصویر بنانا ایک ماں دے پیٹ دا ایک ماں دے پیٹ دا اندھیرا ایک رحم دا اندھیرا ایک جھیلی دا اندھیرا تو بناویں روشنی ہے او بناوے نیرے ہیں آ توحید موک گئی تو بور کر رہے ہیں سمجھ ہی نہیں رہا میں مقرر پہلے دن تو ہی تو میں تقریر نہیں لگا کرن کوئی تقریر تے ہو جی ہوئے گی جڑی میں سارے تو پہلے دن کیتی ہونی تسی ہو تھانے دار انسپیکٹر پولیس تے ہو کوئی مقدمہ ہو جا ہوئے گا جڑا تسی سارے تو پہلے دن درج کیتا ہونا ہے سمجھ آئی اے بچہ قرآن دا حافظ ہے کوئی پہلا دن ہوئے گا جس دن انہیں پڑھیا ہوئے گا الف با تا سا تو شروع تو نقیب محفل نے کوئی تے محفل ہوئے گی جدی تو نقابت پہلے دن کیتی ہوئے گی بس میں جو سمجھانا سی کہہ گیا اللہ آندا ہے میں مصور تے کوئی تے ہوئے گا جدی تصویر انہیں سارے تو کوئی تے ہوئے گا بس کوئی تے ہوئے گا جدی تصویر انہیں سارے تو پہلے دن اور بولو تصویر بڑے ٹھہرو یار میں تقریر کیتی تے مقرر بنیا میں منڈے پڑھائے تے پروفیسر بنیا تسی مقدمے درج کیتے تے جناب انسپیکٹر بنے اس لیے نہ مرید کیتے تے پیر بنے اللہ نے بھی کوئی تصویر تے بنائی ہوئے گی اے ہوئی علم جس دن انہیں تصویر بنائی تے وہ مصور بن گیا بولو انہیں سجدہ کیتا تے وہ مسجود بن گیا انہیں کھادا تے وہ مرزوق رازق بن گیا انہیں عبادت کیتی تے وہ معبود بن گیا آج تینوں صرف ایک ہی وکھانا ہے کہ وہ جڑی انہیں پہلے دن فوٹو بنائی وہ کی ہو جائی سی کوئی ہوئے گا جڑی تصویر انہیں سارے تو پہلے دن ایک منٹ تصویر انہیں ساڑی بھی بنائی ہے ہو والذی یصورکم بس نتھلے انگلی دے کے 2 منٹ جار جو ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء ساڑی تصویر انہیں ماں دے رحم وچ بنائی پوچھ کے نہیں بنائی کیوں جی بناواں جی جو کہنا سی میں کہہ گیا ساڈے کولوں نے پوچھیا نہیں میرے کولوں نہیں سو پوچھیا صاحبزادے کولوں نہیں پوچھیا پیر کولوں نہیں پوچھیا انہیں بنائی ہوندا کیف یشاء جویں میرا دل کیتا اچھی بولو بولو اچھی میں بڑی دیر سوچتا رہا یا اللہ مینوں نہیں پوچھیا مصطفیٰ نوں نہیں پوچھیا پیر افتخار شاہ نہیں پوچھیا شاد فرید نہیں پوچھیا مزمل شاہ نوں نہیں پوچھیا یا اللہ ساڈا پیو آدمی انہوں تے پوچھ کے بنائی ہوئے گی تو بولو بولو سبحان اللہ وہ کہندا اللہ دی خالق کا فصفق فعدا لک فی ای صورت ما شاء رکبک آدم میں تینوں خلق کیتا تیرے اعضاء جوارے لائے اور پھر تیرے اعضاء نوں متوازن کیتا پھر تینوں بنایا جویں میں چاہیا بولی بولی جویں میں جد ساڈا پیو دی مرضی نال بنیا تے تو میں کیڑے باغ دی مولی ہاں خدائی وچ اکو ہی ہے جنوں اونے پوچھ کے بنایا کیویں بناواں ہاتھ کھڑے کرو تو نہیں رسول نہ رشتہ بولو اکو ذات جنہوں نے پوچھ کے بنایا بولو
خلقتا مبرم من کل عیب کانک قد خلقتا کما تشاء، جویں تو چاہیا. میں آیت پڑھتا ہوں، کہو گے جی صحابہ دا قول پڑھتا، آیت پڑھتا ہوں. وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ. شاہ جی دا ترجمہ سمجھ گیا تے دوروں تیرے آن دا مل پہ جائے گا، اور میں موضوع ختم کر کے سورہ لگا انہیں بھی سمجھن. لیکن اے ایت ایک پیر جہانگیر تیرے لیے خصوصی طور تے اے لبن تو بندے لبنے نے بھی کیڑے نے. سما ہوندا تراخی بعید واسطے، اے دا معنی کی ہے لمبا دور گزر گیا. ہن سن کے میں ویکھنا بھی تسی میری گل سمجھ دیو کہ نہیں. اللہ دا والا قد خلقناکم، کچھ ہستیاں نے جنہاں نو مخاطب کر کے رب پہ آندا ہے کہ ہم نے تم کو خلق کیا، اساں تانوں بنایا. ثم پھر زمانے گزر گئے، صورناکم، تہاڈیاں صورتاں بنائیاں. اے کیڑے نے جڑے صورت تو پہلا موجود نے؟ ہائے او بابا سفارشاں کردے نے، سمجھدے نے. اے کوئی ہے ن جنہاں نو رب کہندا خلقناکم، پہلا تانوں بنایا. ثم پھر زمانے گزر گئے تراخیے بعید تے، صورناکم، پھر تہاڈیاں جڑے صورت دے محتاج نہیں، اے کیڑے نے؟ تینوں نہ لبن تے مینوں کلے نے پوچھی، میں کچھ لبے نہیں. جڑے صورت تو پہلا نے، او بول سبحان اللہ کہ علم تے یا ثم صورناکم، پھر بڑی مدت گزر گئی تہاڈیاں تصویراں بنائیاں. ثم پھر زمانے گزر گئے، قلنا للملائکۃ اسجدوا لآدم، پھر اسی فرشتیاں نو کیا ہن سجدہ کرو آدم نو. لے تیرے اوندا مول پہ گیا. جنہ نہیں سمجھنا متھے وٹ بنے او تے قدرتوں پان آئے نے، تے جڑے سمجھن گے او غور کرو. لبنے نے پیر جہانگیر اللہ دا میں بنایا تانوں، پھر مدتاں گزر گئیاں تہاڈیاں صورتاں بنائیاں، پھر زمانے گزر گئے تے اسی فرشتیاں نو کیا ہن سجدہ کرو. اے کیڑے نے؟ آئے ہائے ہائے آئے جڑے سجدے تو پہلے صورت والے سن، صورت تو پہلا بنے ہوئے سن. او بول دے صحیح. یہ فیصلہ باد میں یاد کرائی، میں اسے دے بحث کراں گا ایک گھنٹہ. انہاں نے کی سمجھنا یہ تو میں سر لگا لانے نو سمجھن گے. جہانگیر صاحب قسم ذات دی سننے والے نہیں لبے نجم شان واج تک. او دی ذات نوشا نے اتنا رنگیا اس فقیر ملنگ اپنے کتے دردے نو، خدا دی قسم میں ترس نہیں پیا کدی مینوں سنن والے لبن تے میں سناواں اے کیڑے نے جنہاں دیاں صورتاں مدتاں بعد بنیاں بنے پہلا. نہیں چھوڑ یار. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ، سبحان اللہ، ایک باری درود پڑھو گا جی. بور ہو گیا نا. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ گھر تو نکلے، آہستہ آہستہ خراما خراما علی مرتضی دے نال کوئی کم، علی نال کم، علی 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 دیوانے علی دے علی علی کیا کرو. بڑا پچھتائے گا بندہ جڑا علی علی نہیں کہندا. افضل الفوائد اسے سلسلے دی کتاب نظام الدین اولیاء دی سرکار لکھتے ہیں جدو جنت دا بوہا کھلدا ہے تے بند ہوندا ہے تو کردا ہے علی علی. آئے ہائے منہ تے بیٹھے. ہاں ہاں وہ کہندے نے جو جنت دا بوہا کھلدا ہے تے بند ہوندا تے آواز آوندی علی. تیرا بوہا کرے چیں چیں تے جنت دا بوہا کہے علی علی. سلمان فارسی اپنے مکان تو نکلے نے باہر ٹرے جا رہے نے. آپ گلیوں گلی ایک محلے چو گزرے، اگے کچھ نصرانی بیٹھے ہوئے نے، عیسائی بیٹھے. انہوں نے کیا تالیا سلمان، ادا ترجمہ سلمان ذرا ارائی. آپ آگے کو کہنے لگے کی گل؟ کہنے لگے تسی اپنے نبی نو من دیو، آؤ جواب دے. ساڈا نبی بغیر باپ تو بنیا، تواڈے نبی دا باپ ہے حضرت عبداللہ، ساڈا نبی بغیر باپ تو بنیا، ساڈے نبی دی شان زیادہ ہے. سلمان فارسی دے نازک دل تے چوٹ لگی، فرمایا ٹھہر جو میں ذرا علی کولوں پوچھ لواں. اج میں سنان دے موڑ چا صاحب زدہ صاحب بیٹھے نے، میری نگری دے علاقے دے نے، اور جناب اسی اولاد نے جنہوں دنیا چکدی ہے.
وہ جدا بوا لگ کے تو مسیت آ کے جنت لینا اتوں لنگ جا تے جنت لبدی ہے حضور نے تانوں سنایا ہوئے گا انہاں دی اولاد ہے نا جی پاکاں دی جویں ساڈے پیشوا دے اولاد ہے نشائی اسی طرح پاکاں دی اولاد ہے انہاں دے ناں نو سلام نانکیاں دادکیاں نو سلام بابا صاحب دی اولاد ہے ہاتھ جوڑ کے سلام سن غور دے نال سلمان فارسی نے کہ میں علی نو لبا علی کولوں پوچھا ٹرے جا رہے نے انا علی کان فی حدیقۃ بنی نجار علی مرتضی کرم اللہ وجل کریم بنی نجار دے باغ ایک باغ ہے اودے وچ موجود نے سلمان لبدے اس باغ وچ آ گئے اگے علی کلے ادھر سلمان کلے گج کے کہو سبحان اللہ ادھر علی کلے ادھر سلمان کلے جلدی جلدی جا کے بہ گئے کیا سلام علیکم یا امیر المؤمنین کہ مومنہ دے امیر سلام ہوئے آپ نے کیا بھائی وعلیکم السلام دوزانو ہو کے بہ گئے آپ نے کیا سلمان پریشان کیوں ہوئے پریشان کیوں ہوئے کہنے لگے سودا میں نہیں آیا تے پریشان اس لیے فرمایا پوچھ کیوں نہیں آیا اگے افتخارت النصارى علی مولد عیسی ابن مریم فکیف کان مولد نبینا صلی اللہ علیہ وسلم یا امیر المومنین اے امیر المومنین علی عیسائی فخر کر دے نے ساڈا نبی شان والے ساڈا نبی بغیر باپ تو دنیا چ آیا میں پوچھدا وا تو علی لسان اللہ ذرا دس میرا نبی کیویں آیا ہے موڈ تصویر تے تاں ہی بنے گی جلی دی زبانی پڑھاں گا فرمایا افتخارت النصارى علی مولد عیسی ابن مریم کہ عیسائی فخر کر دے نے کہ عیسیٰ علیہ السلام شان والے انہاں دا باپ کوئی نہیں فکیف کان مولد نبینا صلی اللہ علیہ وسلم یا امیر المومنین اے امیر المومنین ساڈا نبی کیویں آیا سنن دی دیر سی علی نے کھرپا سٹیا رب دے غصے نو غصہ آیا ہائے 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 نہیں چھڈ جملہ ثقیل بول گیا لطیف بولا سرخ صحیفہ ولایت تے سرخی جلال آئی مولوی تو سمجھو صحیفہ ولایت تے پیر سرخی جلال آئی علی نے کیا ہیں عیسائی آندے نے کہ عیسیٰ میرے نبی نالوں شان والا ہے علی مرزا پہ گئے آپ نے جلال جا کے کیا سبحان اللہ القادر این الغیث من الفیض بین التراب من رب الارباب ملات ایتھی مک جانی اگر انہاں دو فکریاں دا ترجمہ کریں کہ آ سلمان عیسائی کی سمجھ دینے توجہ نال ساڈا نبی مسلماناں دے نبی نالوں زیادہ ٹور والا ہے ہائے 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 سبحان اللہ القادر قدیر بھی ذات ہے جڑا لائق تسبیح ہے این الفیض من الغیث کتھے پانی دا ایک گھٹ تے کتھے سمندر ہائے علم نہیں سمجھے کہانیاں سنائیاں دینا ڈبنا ہے علم فرما کتھے پانی دے چلو نال نسبت دیتی عیسیٰ نو تے سمندر نال نسبت دیتی اپنے نبی کتھے ایک پانی دا چلو تے کتھے سمندر بے قرار این الفیض من التراب کتھے مٹی دی ایک مٹھ کتھے رباں دے رب دے نور دا جلوہ یہ سنن تو بعد علی مرزا نے وہ خطبہ پڑھیا میلاد جڑا میں تیرے سامنے لگا پڑھن اگر ذوق نہ آیا تے دو کہانیاں سنا کے اجازت چاہواں گا آپ نے کیا ان اللہ اوجد محمد صلی اللہ علیہ وسلم میں نور رادی ثم خلق من نور کل ذی نور من نور السرادق و نور الحجب و نور العرش و نور الکرسی و نور الشمس و نور القمر و نور الکواکب و نور النجوم و نور الحیات و نور الوجود و نور الیقین و نور الایمان الى غیر ذلك من الانوار فلما تکاملت الانوار صارت فوق نور محمد کالحجاج حول بیت اللہ الحرام حتى اذا جل كبرياء يمن على خلقه بحبيبي ونقيبي والباسه قميص
العزت وسراوا الا العفت ونال الكرامت وتوجوا بتاج الجلال والوصف بخاتم امر في اسماء ورضا برضا الله ثم ساتر بسبين الفساتر بجاب ثم انزلوا في شرائف الاسلاب وكرائم الحاملات انزلوا في الارض ثم ساتر بسبين الفساتر بجاب هل يقدر يا كون يا سلمان يرفع واحد من حجاب الالوهیات ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم ولا یدرک مدرک ولا یعقل عاقلون سبحان ربک رب العزت عما یصفون مولویوں کو لے نہیں اے یاد کریا کر پورا میلاد پڑھے ہی میں زندگی چ اگے نہیں کدی پڑھیا اج انہاں دے حصے آئے اگے میں صرف دو جملے پڑھنا اج میں پورا اس روانی نال پوتوں ویکھ کے پڑھے میں او دا مرید بننا یہ 900 دا کرن اے 900 دا اپنے منگتیاں دے آئے کاش تم سنے پینا دا ترجمہ کیے جڑا میلاد علی نے پڑھیا ہاں کی کرنا جی فرمایا ان اللہ کا اوجا ہن میں آسان پڑھنا ایسا ایسا تاکہ تینوں سمجھ آئے درود پڑھ نبی ذات پہ ان اللہ اوجد محمد صلی اللہ علیہ وسلم نور ذاتی آپ نے فرمایا گل سن سلمان اللہ نے عیسیٰ علیہ السلام نو مٹی چو خلق کیتا انما صلی سند اللہ کما صلی آدم خلق من تراب ثم قال له کن فیکون اللہ نے عیسیٰ نو مٹی چو بنایا تو جو سلمان عیسائیاں نے ساڈا نبی ٹور والا ہے لیکن میرے نبی نو تے رب نے اپنی ذات دے نور چو بنایا ایک فکرہ بولنا جے پچا جو تھے جس نبی دے بنن وچ او دی صفت شامل نہ ہوئے وہ مولویاں دی سمجھ کیویں آئے گا ہیں اللہ نے اپنی ذات دے نور چو بنایا ثم خلق منہ کل ذی نور پھر ہر نور والے دا نور اپنے نبی دے نور چو بنایا میں جلدی جلدی کر کے محترمہ بنا نور السرا دے کے پھر اللہ نے اپنے چھپن لئی توحید دے پردیاں دا نور بنایا آج سمجھ آئی کون تو کنزن دا مانا کیے بس 10 منٹ اللہ دا میں ایک چھپیا ہویا خزانہ سا میں زمانے دے مولویاں کو پوچھتا پھردا مینوں دا جواب دیو کوئی چھپن لئی کوئی کاند کوئی کوٹھا کوئی کونڈ کوئی پردہ جدو ہے سی کلا چھپیا کدے تو سی جد ہو رہی سی نہیں تے چھپیا کدے کولوں سی اج پتہ لگا اللہ نے یار نو بنا کے او دے نور وچوں اپنا کونڈ کڈن لئی پردیاں دا نور بنایا بولو بولو سبحان اللہ نور السرا دے کے نور الحجاب پھر حجب پھر حجاب بات قدسیہ دا نور بنایا پھر سورج دا چاند دا تاریاں دا عرش دا ثواقب دا کواکب دا زندگی دا نور بہت مشکل موضوع دیتا زندگی دا نور میرے نبی دے نور وچوں بنایا یقین دا نور ایمان دا نور اے نور بنان تو بعد ہن سن تیرے لیے سوکھا کام کرا جدو امام الانبیاء بن گئے رب العالمین نے فرمایا یا جبریل ہن میں تنوں حسن لگا ہوں سنا اللہ نے فرمایا جبریل 7-8 جنتا میں بنائیاں نے فردوس عدن ماوا خلد دارالسلام دارالمقامہ علیین اور جنت نعیم جا انہاں جنتاں وچوں زعفران لے کے آ یا اللہ میں زعفران لے کے آ گیا کی کرنا ہی فرمایا اپنے محبوب دے وجود دیاں ہڈیاں بنانیاں نے جاگ جاگ دے حسن مصطفیٰ سننے دے میں جنت دے پیر توید لکھ دے نے زعفران نال اللہ نے جنت دے زعفران نال اپنے یار دیاں ہڈیاں بنائی تیریاں میریاں ہڈیاں بنیاں نے کیلشیم اینڈ فاسفورس اے دے نال لیکن حضور دیاں ہڈیاں کد نال بنائیاں رب نے کیوں جی حسن سمجھ آ رہا سرکار دا پھر اجازت اللہ نے فرمایا جبریل یار دیاں ہڈیاں بن گئیاں او جا جنتائی چو جا کے سنبل لے کے سنبل جان دیو پھر سنبل دیاں کومپلاں لے آندیاں جا آئیاں یا اللہ انہاں دا کی کرنا ہی فرمایا واللیل اذا سجا اوے نا زعفران نال یار دیاں ہڈیاں بنائیاں اے سنبل دیاں کومپلاں نال یار دیاں واللیل والیاں کالیاں زلفاں گج کے بولو سبحان اللہ پھر بولو سبحان اللہ زعفران نال بن گئیاں ہڈیاں سنبل نال بن گئیاں کالیاں بولو بولو پھر نبی کریم پھر اللہ تعالی نے فرمایا جبریل سلسبیل دا پانی لیا
ایک چشمہ جدی جڑ حضرت جناب سدرۃ المنتہا دے مقام تے موجود ہے جہاں سلسبیل آ گیا یا اللہ اے نال کی بنا نہیں فرمایا ودھا والا چہرہ دندان مبارک سلسبیل نال بناواں گا مائن دا ایک بالٹا پر لیا میں اپنے یار دا خونے دے نال بناواں گا جدوں محبوب دا وجود تیار ہو گیا تیری سمجھ چاہے یا نہ آوے وگرنہ مینوں موضوع نہ دیا کرو اپنی مرضی نال بولن دیا کرو جدوں بن گیا یار ہن میرے ال ویکھیا جے میں ایک طوفان لگا جے پڑھن اے میرے گل کاٹن دا کرتا اللہ نے علی دی زبان چوکیا والبسو قمیص الذات او میرا محبوب دنیا کھدر تے لیلن پاپلین پائے گی تیرا وجود میں زعفران نال بنایا سونیا میری عزت دا کرتا پا میری عزت دا اے کل پرانا ہو جانا پرسوں اے بو مارن لگ پائے گا ترسوں اے میرے گل رہن دے قابل نہیں دھونا پائے گا رب دی عزت پرانی ہوندی ہے تینوں حسن نظر نہیں آیا رب دی اے چوری بھی ہو سکتا ہے پاٹ بھی سکتا ہے گندا بھی ہو سکتا ہے رب دی عزت نہ چوری ہوئے نہ گندی ہوئے نہ پاٹے یار دا وجود بنا کے انہیں اپنی عزت ہون پیر جہانگیر سمجھ آیا وللہ العزت والرسول ہی عزت دا مالک یا اللہ یا دا رسول ہے فرمایا والبسو قمیص الذات اے میرے محبوب اے عزت دا کرتا پاؤ جدو عزت دا کرتا پا لیا فرمایا وسراویل الفات اے عزت تے کرتے تو بعد پاک دامنی دا میں تہمت بنایا ہے عزت دا کرتا پاک دامنی دا لاچا پاک دامنی دا دو ہی کپڑے ہوندے نا ایک کرتا ایک سلوار یا لاچا الباساؤ اے علی پہ سنانے نے کنو سلمان فارسی الباساؤ قمیص الذات وسراویل الفات ونال الکرامات اے دیتے میں کلی پانی ہوں فرمایا سونے ہوں کڈا سونا پیا لگنے عزت دا کرتا پائے پاک دامنی دا لاچا پائے نال الکرامات میں خدائی دی کرامت کٹھی کر کے تیرے لئی نالین بنائی سونے اپنے پیراں وچ نالین کرامت دی پا اج سمجھ لگی جنوں ملا تو کرامت کہنا ہے حسین دے نانے دے پیراں دی جُتی اج پتہ لگا جدوں حضور عرش تے پہنچے عرشاں تے پہنچے عرش کی آندا ہے ایک گجرالے دی بولی شعر پڑھن لگا دا عرشاں تے جھنڈا جھولے تیری بادشاہی دا عرشاں ہاتھ کھڑے کر کے پڑھو عرشاں تے جھنڈا جھول تیری بادشاہی دا عرشاں تے جھنڈا جھول زور لا کے پڑھو عرشاں تے جھنڈا جھول تیری بادشاہی شاہی دا تو خدائی دا جا امام الانبیاء سے قریب گئے میرے نبی نے کیا میں جوڑے پائے نے پیرائے چھے آئے خیر سنتا جی جوڑے پا کے آئے دی دوروں میں مکے نہیں لائے میں مدینے نہیں لائے میں اکسائچ نہیں لائے پہلا آسمان گزریا نہیں لائے دوجے تے نہیں لائے چھویں تے نہیں لائے ستویں تے نہیں لائے میں سدرا تے نہیں لائے میں کرسی تے نہیں لائے اے آ گیا اللہ دا عرش اللہ دا کلیم میں جوڑے لالا جا میرا نبی چکیا ادھروں آواز ہی کی لگے ہو کرن ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کیا مصطفیٰ نے دعاواں دیو جی دی وجہ تو میں تمہیں ٹائم دے دینا فرمایا کی لگے ہو کرن میرے نبی نے کیا میں جوڑے لگا لان فرمایا لا تخلانا لے کا نہ لائی نہ لائی ہن نعرہ تیرا مدینے تک جانا چاہیے نہ لائی میرے نبی نے کیا تو موسیٰ نو ڈانٹیا سی جوڑے لا کے اے اللہ دا عرش میں سوچیا میں لاؤں فرمایا میرا محبوب سن لے تقدم علی بساط العرش بے غبار نہ لیک لیتشرف العرش بے نہ لیک بے غبار نہ لیک او میرا حبیب میں موسیٰ نو اس لیے کیا سی جوڑے لا کہ تور دی مٹی موسیٰ دے پیراں نو لگے حضرت موسیٰ دی ٹور ود جائے
تیرے پیراں دی جُتی نو مدینے دی مٹی لگی ہے، میں چاہنا ہے مٹی میرے عرش نو لگے، میرے عرش دی ٹور ہوں سمجھ آؤں دی بھائی؟ میں بابا صاحب آؤنا، بابا صاحب ورگے ہاتھ بن کے بوئے کھلوتے نے کہی مینو اس پاسے آن دیو، پھر وہ ولیاں دا راج ہے۔ میں جدا ذکر کر رہا کائنات دے نبیاں دا بادشاہ، اتنے تے ہاتھ جوڑ کے بیٹھے نے کئی فرید ورگے، کئی نوشو ورگے یہ دروازے دے نفس گم کردہ میں آئے جنید و با یزیدی جا، جنید اور با یزید ورگے سار رو کے کھڑے نے دے بوئے۔ جدو میں آؤں نا بابا صاحب پھر وہ بادشاہ زمانے دا، پھر ولیاں دا ذکر ہوئے گا تو ضرور ہے نعرہ لانا۔ ہن صرف نعرہ رسالت میری سرکار دا چونکہ حضور دا ذکر ہو رہا ہے، اور میرے نبی دے ذکر اگے سب ذکر تھلے نے، چونکہ ذکر ہے نا سرکار دا۔ ہاں گل کی سی سونے نالین نالا تیرے پیراں نو نالین لگے نے، نالین نو لگی ہے مٹی مدینے دی، میں چاہنا اے مٹی میرے عرش نو لگے تے میرے عرش دی ٹور ہے، پیر صاحب میرے عرش دی ٹور ہے زیادہ ہو جائے۔ سمجھ آئی ہے گل دی؟ اے تو اینو چم دی جُتی سمجھدا پیا؟ یار میں ایک فکرہ لگا بولنے پتہ نہیں تو دی قیمت دا، پیسے والی قیمت نہیں، پیسے رب نے بڑے دیتے نے، میں ویکھنا ہے تو عرفان دے سکے نہ سمجھنا ہے کہ نہیں۔ مزمل شاہ کتھے؟ مزمل شاہ گئے ہو؟ میں ایک دن افتخار شاہ ویکھ، میں ایک دن عالم تصور وچ دھیان ماریا کہ میرا پیر علی بابا علی زمانے دا پیر جُتی ہاتھ وچ نبی دی پھڑی تے تروپے پہ لاندا، میری طبیعت دے اوتے جلال آیا، تھوڑے جا پسینہ، میں آکھیا یا رسول اللہ کمال ہو گئی، زمانے دا پیر دے کول جُتی گنڈان دے، آیا ہائے زمانے دا پیر دے کول جُتی پہ گنڈان دے، تینوں کوئی کمیاں نہیں؟ سونے 2 روپے دے کے بازاروں گڈا لیا میرے پیر کولوں۔ ایک جملہ حضرت علی دے کان وچ پیا فرمایا گستاخا سمجھ نہیں آئی، اس جُتی نو تروپے اس لیے لانا اینے کل نو جانا ہے عرش تے، اگر میں ہاتھ پہ لانا کدھر جبریل وانگو ہے بھی سدرا دینا رہ جائے۔ فرمایا میں نو گنڈنا اس لیے اب اس جتی نے کل جانا ہے عرش تے، کدھر جبریل وانگو ہے بھی تھلے ہی نہ رہ جائے۔ بولو دے صحیح، علی دے تروپے لگے نے نا، بولو سبحان اللہ۔ جے نہیں ہو سمجھے تو میں فکرہ بدل کے بولا، حسین دے ابے دے جد حسین سمجھ چ نہیں آؤں تے علی کیویں آئے گا سمجھ؟ سمجھ آئی گل دی؟ وہ کوئی پلے پئی گل؟ ہاں ہاں خدا دی قسم اے آ سپیکر پیر صاحب تہاڈا اے کدا ہے؟ ادا مالک کون ہے؟ چلو کوئی مطلب اے کرسی اس مسجد دی ہے، مینوں نہیں پتا، میں اگر کوئی نا زید بکر دا لکھ دیاں تے ناراض نہیں ہونا۔ اے دے اوتے میں کہاں ایتھے لکھو نجم شاہ، تے بندے 2 دن تو بعد کہن گے شاہ جی شرم کرو، کرسی مسجد دی دا نا تے یا اے دے مالک دا نا، تسی پرانے ہو 2 منٹ واسطے کام کرو اپنا۔ اے سپیکر تے میں اپنا نا نہیں لکھ سکدا، میں دا مالک نہیں۔ عرش تے نا میں جدو نبی دا پڑھیا میں پریشان بڑا، یا اللہ اے دا نا کیوں؟ فرمایا خالق میں ہاں مالک اے آ، اے خالق میں ہاں مالک اے آ، تے جد مالک اے آ تے مالک اپنے گھر جدوں جائے جُتی لائے نہ لائے کون پوچھدا اونوں؟ اے گھر ہے اللہ دا، جدوں اللہ دے گھر جاندا سی تے جُتی لا کے جاندا سی، جدوں اپنے گھر گیا تے پا کے گیا۔ اور سمجھ آئی آ؟ میں زمانے کو پوچھتا رہا کہ مسیتے میرے نبی جاندے سن جوڑے لاندے سن، عرش تے نہیں لایا، لا عرش مسیتاں نالوں افضل ہے۔ اج میں جواب بھی دے رہا ہوں کہ عرش دا اپنا گھر ہے، مالک اے اللہ دے گھر نے، لہذا اللہ دے گھراں وچ جان لگے جوڑے لا لیندے سی، جدوں اپنے ویڑے گیا تے جوڑے۔ گل دی سمجھ آ گئی جی؟ امام الانبیاء رب العالمین نے فرمایا الباساؤ کمیس العزت، سونے عزت دا کڑدا پاؤ، بسراویل العفت، عفت پاک دامنی دا لاچا، واہ نال الکرامات، اے کرامت دیاں کھیڑیاں، عزت دا کڑتا پاک دامنی دا لاچا، کرامت دیاں کھیڑیاں۔ ہن ذرا توجہ کریں، سونا نبی لگائی بنن، فرمایا واتواجو
بے تاج الجلال او سونیا عزت دا کرتا اے پاک دامنی دا لاچا اے کرامت دیاں کھیڑیاں پا کے سجیا بڑھائے سروں ننگا بندہ چنگا نہیں لگدا اے میرے جلال دا تاجی سونیا سر تے پا نبی دی تعریف سن کے جڑا آکڑیا رہے فرمایا سونیا اپنے سر تے سجے کھبے ویکھو کہ محبوب دی تعریف سن کے کھڑدا کیڑا کل نو حشر دے میدان چ میں حق رکھدا سونیا اللہ دے جلال دا تاج سر تے ہن تینو حسین سمجھ چ آیا دو زلفاں اے دے ہاتھ چ نے دو زلفاں اے دے ہاتھ چ نے تے کھیڑ دے نے پے تینو سمجھ آوندا نبی دی یا زلفاں نال کھیڑ دے نے جہلا نہیں اے تے اللہ دے جلال دے تازیانے نے جنہاں نال کھیڈن ڈے نے جان باجی باز مقصد اللہ دی عزت دا کرتا اللہ دی عزت دا کرتا پاک دامنی دا لاچا اگے کرامتیاں کھڑاواں تو سمجھ نہیں ہوندی عزت دا کرتا پاک دامنی دا لاچا کرامتیاں رٹو رٹو کھیڑیاں سر تے اللہ دے جلال دا مکمل تے ہو گیا لباس سوٹ مکمل ہو گیا اجے بھی رب نو کیونکہ جدو لاڑا بنے نا جنہ چر مندری نہ پائیے ہائے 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 او سبحان اللہ کہو جے سدیا جے مینوں سودا ایہو جے آوندا جے وکھرا دنیا نال عزت دا کرتا پا کے کھڑا سونا پاک دامنی دا لاچا پایا سو کرامت دیاں کھیڑیاں نے رب دے جلال دا تاج تے اللہ کہندا جے تو لاڑا نہیں بنیا گھوڑ نہیں بنیا الباسو قمیص العزت سراویل العفت نال الکرامات تواجو بتاج الجلال والباسو بخاتم امری فیس بائی سونیا ذرا اپنی انگلی اگے کر میں اپنے امر دی مندری تیری انگلی وچ پاواں تینوں سمجھ نہیں آئی چاند تروڑے تے انگلی چکے سورج موڑے تے انگلی چکے درخت بلائے تے انگلی چکے گونگے بلائے تے انگلی چکے دی انگلی چکی ہے آج سمجھ کے جا رب دے امر دی مندری ہے اور پرے گلانی کون تو پہلے دیا کن دا تے پسارا کل پڑیا یاراں دیا گلا یار جانل آدم تے پیارا رب العالمین نے عزت دا گڑتا پاک دامنی دا لچا کرامتیاں کھڑاواں اپنے جلال دا تاج اپنے امر دی مندری جدوں پالی فرمایا سونیا اجے بھی کم مکمل نہیں ہویا بار داؤ دے ردائل عظمت اے میں اپنی عظمت دی چادر بنائیے ذرا موڈے تے رکھ میں ایت نازل کراں یا ایھا المزملو حسن تے آئی ٹولیاں نال پڑھ جانا سوکھا کام ہے اے ہی حسن مصطفیٰ تینوں کنا کو سونا لگیا پتہ لگی نبی تیرا عزت دا کرتا پا کے کھلوتا ہے پاک دامنی دا لاچا کرامت دیاں کھیڑیاں جلال دا تاج امر دی مندری رب دی عظمت دی چادر موڈے تے سونا کھلوتا ہے بولو بولو سبحان اللہ ایڈا پیارا پیا لگتا نبی ایڈا پیارا پیا لگتا جام بن گیا جام محبوب بن گیا بولو سبحان فلما اکملوا بهذه صفات جدوں بن گیا فلما تکامل الانوار فصارت تدور نور محمد کل حجاج حول بیت اللہ الحرام جا امام الانبیاء بن گئے اللہ نے کیوں کائنات دی روح کائنات دی روح میرا نبی کڈا سونے آؤ اے دے گرد انج طواف کر کے نو ویکھو جویں حاجی کعبے دا طواف کردے نے سمجھ آیا رسول کچھ پلے پئی گل ہے اللہ نے کہا انج گھومو جویں حاجی کعبے دا بولو جویں حاجی کعبے دا ایڈا سونا نبی بولو سبحان اللہ تینو حسن مصطفیٰ دی تفسیر نظر آئی ایڈا سونا انج گھومو جویں حاجی جاگو دے صحیح آؤ میں ہن عربیاں پڑھ پڑھ کے تسی بھی پریشان ہو گے تھوڑا جا میں سٹیج والیاں کو اتر کے ہن تواڈے چ آ جا او بولو تے صحیح کو ہاں نہ کرو گل مکائیے میرے نبی تو اے مروی ہے کہ کائنات وچ ساریاں تو پہلا مزمل شاہ جیڑا بنیا نا شہر او دا نام ہے بابل
اور رب دی دھرتی تے پہلا شہر جڑا بنیا، پہلا مدینہ بنیا، پہلا پنڈ بنیا، پہلا گراں بنیا، انہوں بابل کہندے نے۔ بولو ہاتھ کھڑے کر کے کہو ہاں بابل۔ اسی بابل پیو نو آنے ہاں وے بابلا، اے او بابلا نہیں، بابل شہر۔ بابل اس بابل شہر وچ دو قسم دی مخلوق رہندی ہے، کچھ عیسائی رہندے نے، عیسائی ساڈے مذہب تو پہلے دا مذہب ہے کیونکہ عیسیٰ علیہ السلام جڑے انہاں دی پہلا دور گزریا، اور کچھ او دے وچ مجوسی رہندے نے۔ مجوسی آندے نے جڑے اگ نو پوجدے نے۔ مجوسی کینوں آندے نے؟ جڑے بول دے یار تسی، جڑے اگ نو پوجدے نے۔ او ہن مجوسیاں دا ایک گرو ہے، او حسن اتفاق جدوں عید دا دن ہوئے تے ساڈے مولویاں دا دن دیہاڑا ہوندا ہے، وہ ادھا ہی ہے نا، ادو دن دیہڑا آتا ہے، ادو گھر جدو مڑ کے گھر والی نے کنا کو مال لبیا، چونکہ عید کا دن ہے نا، لوکی پیسے پوسے دے مسیطا ہی سانو۔ وہ عید کا دن آیا نا، مجوسی نو رات نو تاپ چڑھ گیا، مجوسیاں دی عید سی۔ سویرے اٹھ کے اپنی بیوی نو کہن لگا بھی دیہڑی گئی، بولو ساری دیہڑی گئی۔ انہیں کیا بھی کرما لیا، پریشان کیوں ہونا ہے، پتر جوان ہے، جیڑی عید تو جا کے پڑھانی سی۔ میرا خیال ہے تمہیں اگے آؤں گل میں چھڑ کے نویں بدل کے سناؤں، جنہوں آؤں ہاتھ کھڑے کرو تاکہ میں نویں بدل کے سناؤں۔ بولو انہیں کیا کرما، میں تینوں حسن رسول سنانا ہے، آ ٹانگا سجے کھبے نہیں جانا، موضوع ہے حسن مصطفیٰ۔ لیکن ویخ میں تینوں لے جانا کیویں اجے میرے نبی تو تقریباً 250 سال پہلے دی گل ہے، 300 سال 250 سال پہلے دی۔ انہیں کیا کرما لیے، اے کونڈ ہے کدے اپنے مذہب دا بیڑا نگر کر بھئی، انہیں کیا نو سوال ہی پیدا نہیں ہوتا، بلاؤ پتر دا نام ماں باپ نو بلا لیا، تال ارے آ جدوں آیا انہیں کیا بچہ ایس سفید رنگ دی سوٹی پھڑ لے، جا جا کے باہر اگ دی چکھا بال، جدوں پک جائے گی لوکی عید پڑھنا آ جان گے اگ دی پوجا کرنے والے، تے جدوں دنیا کٹھی ہو جائے نا صفا بنا کے، اے انج سوٹی چکی انج ہلائی، لوکی سجدے چ پی جان گے، جدوں سر چکن تے اودوں چادر چا وچھائی اوتے او مال سٹن گے ولیڑ کے، پت کر لے دھیان نال۔ گل دی سمجھ آ گئی؟ نہیں سمجھ آ رہی؟ انہیں کیا ابا گھبرا نہ، میں ایک سیکنڈ بھی کدے گلی نہیں ماردا، نہ بھولدا ہی ہاں۔ یہ مابا گھروں ٹر پیا پڑ گیا، فارس دا آتش کدا بڑا مشہور ہے، دیسا چاہتا ہے، جدوں یہ پہنچیا نا اتنے جاندیاں نو اگ بلدی گڑ گڑ کر کے کدی بجھی نہیں، 1000 سال ہو گیا بلدی نہیں بجھی، ادوں ہے جدوں 12 ربیع الاول آئی، یہ بجھی نہیں، اگ بلدی ہے پئی۔ یہ ہن دنیا لگ پئی آن، یہ کنڈے تے کھلو کے سوچی پی گیا صاحبزادہ صاحب بھی جنوں میں بالیا یہ رب کیویں ہویا؟ گل تے آئی سی جڑی تو سمجھ آنی، اگے نیانے پائے جنوں میں اے آ رب، اسی اینوں لمے پے کے سجدہ کرنا، پر جنوں میں آپ بالیا سمجھ اے رب نہیں۔ تے ہنے میہ پی جائے تے رب ہی بجھ گئے، تے جے ہنے ہوا چل پے تے رب ہی اڈ پے۔ اے رب مابا کھلو گیا اگ دے سامنے، ہن پریشان ہو کے کہندا پیا او جنوں میں آپ بالیا اے رب نہیں، جنوں می پی جائے تے بجھ جائے رب نہیں، جنوں ہوا آئے تے اڑ جائے رب نہیں۔ ہن مابا ایک شعر آندا ہے جے تیری سمجھ آ جائے، کہندا تو رب نہیں تے رب دس کیڑا۔ تھوڑا جا ساتھ دیو جی میں آ گیا، اگلے سال میں نہیں آؤں گا پرامس تواڈے نال، لیکن ہن تے بولو تو رب نہیں تے رب دس کیڑا، او میرا اے بھلیکھا کڈ دے، تو رب نہیں تے رب دس۔ مجمع کٹھا ہو گیا، جا قطاراں بن گئی، وہ ایک کہنا ہوتے اصول دے مطابق مابا نے چکی سوٹی، جہاں سوٹی چکی وہ ہزاراں دی تعداد وچ مجوسی، بہ جاؤ لال کرتی والیا، مجمع جڑا سی او سجدے چ پی گیا۔ لیکن یہ نہیں، ان مولوی کہے اللہ اکبر تے اللہ اکبر، آپ سجدے نہ جاوے پچھوں قوم سجدے چلی جائے تے گل جڑ دی۔ بولو ہن جدوں انہیں سوٹی ماری نہ تے چاہیے سی پہلا آپ ہی سجدہ کردا ہے، انہیں نہیں کیتا کیونکہ دل نہیں نہ منیا، دل منیا نہیں بھی رب قوم پہ گئی سجدے چ، ہن اینو سوٹی والا نہیں بھول گئی۔ ایک بڑھڑا پیو نے سر چک کے ویکھیا ماں باپ کھلوتا ہے، انہیں کیوں کرما والی ہوئے بچہ ہے، اینو طریقہ نہیں آوندا، سر چک لو نماز ہو گئی۔
سر چک لو نماز ہو گئی جاؤ اٹھے انہوں نے پیسے ٹگے دیتے او کپڑے چولیٹ کے کنڈی مار کے اپنے اس میں خانے نو او کنڈی مار کے اس آتش کدے نو ماں با ٹر پیو ایک نال جانا سی تو کہنے لگا میرے ابے نو پیسے دے دی میں ہنے آیا اگوں عیسائی ٹرے آنے نے انہوں نے پوچھن لگا کدھر چلے ہو انہاں کیا ماں با تو اپنی عید پڑھ کے آئے اسی اپنی عید پڑھن چلے ہاں دل وچ سوچن لگا او میرا رب کوڑا ہے چل ماں با شاید انہاں دا رب سچا ہوئی آیا نا جس گرجے چ انہوں نے کینٹیاں بجائیاں سجے ویکھ کھبے ویکھ کہندا تہاڈا رب کتھے انہیں کیا ساڈا تے نظر آوندا ہے اسی عاشق حاضر ناظر دے کسی غیب دی پوجا نے اتنے پڑھا گا سویرے کی فتویاں کنیاں لگیاں ایک اور فتوا لگ جائے گا اس واسطے نہیں انہیں کیا تہاڈا رب انہوں نے کیا یوم نون بالغیب اوے اسی غیب نو مننے انہیں کہا نا یار جنہ چر ویکھیے نا اونی دیر تک یقین نہیں اور جنی دیر تک یقین نہ آوے اونی دیر تک ایمان نہیں آوندا ساڈا تے نظر آوندا پاویں جھوٹا ہی ہے تہاڈا تے دسدا ہی نہیں او پادری کہنے لگا ماں باپ اگر اللہ دا پوچھنا ہی اپنے ماں باپ کو اجازت لے کے آ میں تینوں دساں رب کیڑا ہے جدوں آیا واپس مڑ کے ہن غور نال سنی سید دی بات نشائی ملنگ دی گل سن غور نال جدوں اے مڑ کے آیا پیو پوچھن لگا اوے کتھے گیا اس جھوٹ بولن دا رواج نہیں سی گیا فلم ویکھن ابا کالج دی چھٹی ہون ہوئی ہے چونکہ میرا محکمہ ہے نا میں پڑھاتا رہا 37 سال مینوں پتا بھی کالج ایڈ کی کرتے ہیں منڈے ٹیوشن پڑھیا کرتے ایک میرے کو آیا میں آخیا وہ کتنے گیا منڈے اسی جان میں آخیا وہ کدھر گیا انہیں آخیا حضور اگر تھی اجازت 5-6 گیلری چ پھڑ کے لائیے شو چل رہا حقیقت کوئی ممبر رسول تے جھوٹ بولے نہیں جا سکتا جد او زمانہ جھوٹ بولن دا نہیں سی وہ کتنے گیا سا انہیں کہ ابا جی سچ پوچھے تو میں گرجے گیا انہیں کہا کی لین گیا سا انہیں کہ ابا جس رب نو تو مننا ہے وہ تے کوڑا ہے وہ جھوٹا ہے تے میں سچا رب لبن گیا سی پر انہاں دا بھی مینوں دسیا نہیں انہیں اپنی بیوی نو کہا میں تینوں کہا سی نا نہ کلیاں نو کوئی نواں چاند چڑھے گا انہیں کیا گل سن اے اگ ساڈا رب ساڈے ماں باپ دا رب او نان کیا داد کیا دا رب من تو اے رب انہیں کیا بانا ابا نو رسا لے کے ایک پلر دے نال مابے نو بن دیتا کہہ لگا جنی دیر تک تو اگ نو رب نہ مننے نہ میں رسا کھولنے نہ تینو پانی ملے گا نہ روٹی ملے گی رات گزر رہی ہے ادھی رات دا ٹائم ہو گیا میرا نبی کہندا الجنت تا اقدام الامہات جنت ماں دیا ماں اٹھی ادھی رات ویلے انہیں کیا وے بچیو نہ آپ سونا نہ مینوں ساؤن دینا وے پترا کیڑے رب دے مگر لگا ہے اے اگ ساڈا رب ہے انہیں کیا بے بے نہیں میرا دل نہیں منتا جے سچی ماں ہے تے میرے نال پیاری تے رسا کھول جاگو تے صحیح یار میرا رسا کھول مامتا دی محبت نے بے قرار کیتا جلدی جلدی رسا کھولیا انہیں کیا وے ماں باپ جو میرے نال بنے گی ویکھی جائے گی کاندھا ٹپ جا تو رب لب نکلیا باہر آ گیا گرجے کہنے لگا گل کر بھائی انہیں کہا میری مندری لے لے میں جلدی جلدی کور کر رہا گل اے رومال لے لے مصر چلا جا اوتھے میرا وڈا بھرا ہی میں تے ایویں نہ روٹیاں منگن والا بندہ مینوں نہیں پتا اونوں دسی او تینوں دسے گا رب کیڑا ہے وہ گیا جناب اگے وہ یہ حال ہوگی کہ لوگوں کو پیسے کٹھے کر کے نہ تو مٹکے چ رکھی جائے لکائی جائے تے جناب کتاب مسئلے جن کولوں کٹ کٹ کے لکھی جائے تو دسی جائے ماں باپ کو رہن لگ پیا انہوں پتہ لگ گیا بھی یہ 2 نمبر کام ہے جدوں وہ بندہ گیا نا مر تو لوکی لگے انہوں دفن کرنے نے کہا چھڑ پڑا تے جھوٹ بندہ ہے یہ تے جھوٹ بولدا سی او میں تہاڈی کرتوت وکھاواں نے ٹویا پٹن کے ویکھو مال لکایا نے لوگوں نے انہوں ساڑ کے وہ سواہ جڑی سی ہوا چھڑا دیتی 11 پادریاں کو تکے کھادے اخیر تے جا کے کٹیشن تے پہنچیا وہ پادری چنگا سی او دی کو خدمت کیتی کو 20-30 سال جدوں او دے تے موت آئی نا تو انہوں کہنے لگا مری نا میری گل سن کے جا بھی میں تیری اینا چیر مٹھا چاپی کیتی بندہ تو چنگا مینوں اے تے دس رب کیڑا ہے انہیں کیا ہے تو سائی نہیں اکھے نا انہیں کہا میں تے مجوسیاں دا بالا میں تے رب لبدا پھردا تے تیری میں نہیں خدمت کی تے انہیں کہا ماں باپ پھر تو چونکہ چنگا بچہ ہے تو کنڈی مار بوئے تے میرا وقت آخری ہے میں مر جانا اور گھنٹے تو کنڈی ماری کہنے لگا اندروں کتاب لیا
انہیں کہا کتنے کتاب؟ انہیں کہا بکسا لیا چک کے. پیر افتخار شاہ نے بکسا کھولیا وچوں دی کتاب کہ انہاں نوں چاڑ. انہیں کہا یہ کی آکھیا کہ انجیل ہے. انہیں کہا جیڑی سانوں پڑھانا کہ وہ میری لکھی سی اے اصل انجیل. انہیں کہا میں تیرے کو رب پوچھنا تو کتاباں پہ وینا. انہیں کہا ٹھہر. جدوں انہیں کتاب کھولی ہن تو ستا ہے تے میں کی کر سکدا؟ ویکھ کے کہن لگا جے رب پوچھنا ہی نا تے جڑا رب دسدا ہے او دے شہر دا نام ہوئے گا یسرب. او دے شہر دا نام ہوئے گا یسرب. او دے ملک دا نام ہوئے گا عرب. میں او دا نام نہیں دسنا. میں او دا نام نہیں دسنا. اگر رب پوچھنا ہی تے او دیاں نشانیاں ہون گیاں 3. پہلی بات او صدقہ نہیں لے گا. دوجی بات او ہدیہ لے گا. تے تریجی بات او دے موڈیاں دے درمیان مورے نبوت ہوئے گی. آ گیا حسن مصطفیٰ وال. گڈی تے اسٹیشن تے آ گئی جے تہاڈی سمجھ آ جائے. انہیں کہا کنیاں نشانیاں نے؟ 3. او دے ملک دا نام عرب. او دے شہر دا نام یسرب. وہ ہدیہ لے گا صدقہ نہیں لے گا. تے تیسری بات ہے وہ دوہاں موڈیاں دے درمیان مورے. اے ہن لبدا پھردا ہے کہ کوئی مینوں قافلہ. بس میں واقعہ سنا کے ختم کرن لگا. ڈسٹرب ہو رہا تہاڈے تو میں تسی بول دے ہی نہیں. او ہن لبدا پھردا ہے کہ کوئی قافلہ عرب جائے تے میں وی او دے نال چل جا. کچھ دیر تو بعد بابو شام تو اعلان ہویا بھی قافلے والے لوگوں کسے نے اگر عرب جانا کلیاں سفر دا رواج نہیں سی تے ایک قافلہ جا رہا جی. اے بھی اپڑ گیا. 24 ڈنگر سی دے کول محنت مزدوری کر کے کہن لگا سردار نو اگر مینوں بھی عرب لے جانا یار میری گل سن. تے اے 24 ڈنگر نے ادھے تیرے ادھے میرے. انہیں کہا ٹھیک ہے. جدوں فافلے نے کچھ فاصلہ طے کر لیا تو دی نیت بے ایمان ہوگی. انہیں کہا بھی نہ دا پیو نہ پتر نہ دھی نہ بھرا پتہ نہیں کون ہے تے جے میں پورے ہی پی جاواں مینوں کنے پوچھنا ہے. انہیں مابے نے ویچ دیتا. بولو بولو مابے نو اے رب لبدا پھردا ویچ دیتا. میں مختصر کراں گل 11 بندیاں کول ویکھیا. 11 کئی سال گزر گئے. آخری اپنے مالک دی خدمت پیا کردا ہے. او گھروں باہر گیا تے باہر نکل کے اسمان ال ویکھ کے کہندا ہے ان ڈٹھیا جے تو سچا ہے جے تو سچا ہے تے اج کوئی سبب بنا بھی میں عرب پہنچا. ایداں وکھ رہی اجے او دے منہ تو گل رب بندا ہے. نہ نو اقرب الیہ من حبل الورید. کوئی سانو پکارے تے اسی شاہ رگ تو نیڑے. پوچھنے لگا کیڑا ہے؟ انہیں کہا کنڈی کھول. اندر پوچھتا بھائی جی کون؟ انہیں کہا میں تیرے مالک دا مسیر ہاں ماسی دا پتر تے میں بڑی دوروں آیا. انہیں کہا اچھا کیونکہ نیک اخلاق دا مالک سی او دیاں جناب مٹھی چاپی کیتی چاہ پانی پوچھیا او دی خدمت کیتی. انہیں کہا یار کون ہے تو؟ کہ میں نہ لیو سنبھال دا میں او دا غلام. تھوڑی دیر تو بعد مالک آ گیا. انہیں کہا میرا مسیر بسم اللہ جفی لگے پان. کا ٹھہر بھائی جے تینوں میرے نال پیار ہے تے ایک شرط ہے. انہیں کہا او کی؟ انہیں کہا یار ہے جڑا تیرے کو غلام ہے مینوں دے دے. اے مینوں دے دے. انہیں کہا کیوں؟ کہ میں نو اپنے ملک عرب لے جانا. گل تے بن گئی. میں نو اپنے ملک عرب لے جا. تو خود سوچ بھی مابا دے دل تے بیتی کی ہوئے گی. انہیں کیا میرا ویر تو میرا میں سیر ہے او میں 20 درہم دا لیا 20 درہم دے دے اینو لے جاؤ. گد کرن تو بعد او دے نال ٹر پیو اگے اگے ہوئے مگر مابا اللہ نے کیا تو حل ملائکتی اخلو مسلح سماواتی وامر وردی او کائنات آسمان اول دے دنیا دے فرشتے ہو. اے مابا جا رہا میرے یار نو ملن لئی. او اس وطن تو لگ کے عرب تک نوری پر وچھا دیو. گاج کے بولو سبحان اللہ. ہن ٹوٹی ہوئی جتی کھڑ کھڑ کر دی جا رہی ہے. پیراں زخم ہو گئے. کہندا عرب دے گرم اے پتھراں تے تیری الفت یار رلا چھڈیا. عرب دے گرم تیری الفت یار دل پیا سوچ دے. عرب ایڈا وڈا ملک میں جتھے جانا ہے اوتھے او دا نام ہے یسرب. ایک ہو کتھوں دا رہن والا ہے یار. ایک بندہ پاکستان کسی بندے نو ملنا چاہتا رہندا ہوئے او فیصل آباد تے او بندہ اونوں لے جا جناب افغانستان دے بارڈر تور خم تے تے کتھے فیصل آباد کتھے تور خم. اون سوچن لگا بھی پتہ نہیں کتھے لے کے جائے گا. اے دوویں ٹرے جا رہے نے. چلدیاں ایک منزل تے ایک بستی آئی. کرم اے پتھراں تے تیری الفت یار رلا چھڈیا. عرب دے گرم تیری الفت یار
ਲਈ ਪਿਆ ਸੋਚਦਾ ਅਰੇ ਬੇਟਾ ਵੱਡਾ ਮੁਲਕ ਮੈਂ ਜਿੱਥੇ ਜਾਣਾ ਹੈ ਉੱਥੇ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਯਸਰਬ। ਇਹ ਖੋਰੇ ਕਿੱਥੋਂ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ ਯਾਰ? ਇੱਕ ਬੰਦਾ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮਿਲਣਾ ਜਦ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ ਉਹ ਫੈਸਲਾਬਾਦ ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਉਹਨੂੰ ਲੈ ਜਾ ਜਨਾਬ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਦੇ ਬਾਰਡਰ ਤੂਰਖਮ ਤੇ ਕਿੱਥੇ ਫੈਸਲਾਬਾਦ ਕਿੱਥੇ ਤੂਰਖਮ। ਉਹਨ ਸੋਚਣ ਲੱਗਾ ਵੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੇ ਲੈ ਕੇ ਜਾਏਗਾ। ਇਹ ਦੋਵੇਂ ਤੁਰੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਤੇ ਇੱਕ ਬਸਤੀ ਆਈ ਛੋਟੀਆਂ ਚੂਰ ਉਹ ਕੱਚੀਆਂ ਕੁੱਲੀਆਂ। ਉਹ ਪੁੱਛਦਾ ਮਾਪਾ ਜਾਣ ਲੈ ਐ ਵਤਨ ਕਿਹੜੇ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੈ ਤੂੰ ਮੇਰਾ ਮਾਲਕ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਹਾਜ਼ਾ ਬਲਦੀ ਇਹ ਮੇਰਾ ਸ਼ਹਿਰੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਕੀ ਇਹਦਾ ਨਾਂ ਕੀ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਾਜ਼ਾ ਯਸਰਬ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੇ ਤੇਰਾ ਸ਼ਹਿਰ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਕੀ ਇਹਦਾ ਨਾਂ ਦੱਸ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਇਹਦਾ ਨਾਂ ਯਸਰਬ। ਆਹਾ ਮौज बन गई। कहने लगा गड्डी स्टेशन ते आ गई। जाओ आया अपने भोग यहूदी। उन्हें क्या माबा आओ पक्का मकान मेरा ऐ कच्चा कमरा तेरा। वो माबा ए दे विच रहना ही इत्थे इस बाग दी गोडी करनी। किसी चीज दी लोड़ होवे ते मंग लई किसी चीज दी जरूरत होवे ते पुछ लई। ए कह के वो मालिक टुर गया सौन लई। ए उठियो ए मदीने दे चौक यसरब चौक पहुंचे अगे कुछ बंदे खड़े ने। उन्होंने पूछता है ओ माही लोको ओए किथे वसदा जेड़ा दसदा ई रब दा टकाना। ओ माही लोको उन्हें क्या केड़े रब दा टकाना पूछना है? वो मीह पान वाला रब चाहिए, पुत्र देन वाला रब चाहिए, वो सत्तुआं दा रब चाहिए, लकड़ दा रब चाहिए, पत्थर दा रब चाहिए। हैरत ही डुब के कहन लगा बावन डिठिया रब्बा मैं एक कूड़े तो डर के नस्या इत्थे ते सारे कूड़े ने। बस 5 मिनट तकरीर और खत्म होगी। मैं तो एक कूड़े तो डर के नस्या सा थे सारे कूड़े ने। आखिर दे लई सोचन लगा ए फिक्रे दे गौर करी जेड़ा मैं हुण बोलना 10 मिनट दी तकरीर सिर्फ बाकी। उन्हें सोचिया दिल माबा परेशान ना हो तू जरा पहला गए अजे गड्डी स्टेशन से जिन्हों तू मिलना अजे वो आया ते इंतजार करे थी। दिने गोडी करदा है रात नूं पानी लैंदा है मालिक दी मुट्ठी चापी करदा है। एक दिन मालिक बाहरों आया ते उन्हें क्या माबा को खजूरां ते ला याद मदीने दियां खजूरां जिन्हां ने हज कीता है मेरे भरा ने कीता है छोटे कद दियां ने। साडी खजूर तो बंदा डिग्या ते पल्ले कख नहीं रहिंदा। उस खजूर तो छाल मार दो कुछ भी नहीं जांदा क्योंकि नीवियां ने। खजूर ते चढ़ गया खजूरां लाल ले ते इन्नी देर नूं एक यहूदी ने सिर ते बाहर रखी ते मेरी सराकी जबान से धौड़ धौड़ करता होया ते तुहाडी बोली च हाल बूबू पाई ते ओ अंदर आ गया ते आके जो बह गया ना ते उत्ते को जड़े खजूरा पे लांदा ओ थले दोवें बैठे ने। उन्हें पूछा है हुण मेरे फिक्रे नूं इन्हां नियाणियां की समझना जेड़े अगे भाए जी गौर करी। उन्हें पूछा रोंदा क्यों है? उन्हें कहा रोवां किवें ना एक कबा दा बाजार है। कौन समझेगा फिक्रे? कबा दा बाजार है कबा दा बाजार है डाची दा एक सवार है नाल ओदा यार है हाथ च गड्डी स्टेशन ते आ गए। उन्हें क्या कबा दा बाजार है ओ एक नाका दा सौर है नाल ओदा यार है हाथ च मोर है जेड़ा ओनू वेंदा अपने प्यो दादे दे मजहब नूं छड़ देंदा है। ओ मापे ने खजूरां छड़ दित्तियां कहन लगा यार मौज बन गई गड्डी आ गई। गड्डी मारी छाल जमीन पूछन लगा किदियां गल्लां करदे? उन्हें थप्पड़ मारिया मुंह ते चल खजूरां ला। दूजा कहन लगा ना मार तेरे गुलाम वर्गा किसे दा गुलाम नहीं। खजूरां उन्होंने कुछ खादियां कुछ पल्ले बनियां बुड़ बुड़ करदे दोवें टुर गए। हुण माबा रह गया कल्ला। बस ए 10-5 मिनट दी तकरीर ही तेरे सुनने वाली। इन्हें कुछ खजूरां लैके ना ते पीर इफ्तिखार शाह इन्हें पल्ले ना लियां बन ते मोढे ते सुट के उथों मैं पैदल टुर के गया उस जगह तो सिर्फ 20 मिनट दा सफर है कबा। ये हुण पैदल टुर पे ते दिल ही सोचदा है ओहो ही होवे जिन्नू मैं मिलना। हाथ खड़े करके एक बारी संभाल लग जे सुनना है ते मां दा जोर ला के कहो सुभान अल्लाह। हाँ पता लगे भी तुम सुनना आए हो। नारा तकबीर दोवें हाथ खड़े करो इनू कोई झोला नहीं पिया। नारा रसालत नारा है हाँ इंज जाग के सुनो पता लगे भी तुम जागदे हो गए।
انہیں کہا بھی یا اللہ اوہی ہوئے جدی خاطر میں وکدا رہا بس ملاقات سن لے گل مک یہ ہوں ماں باپ ٹر پہ ادھر امام الانبیاء تے 11 صحابہ ابو بکر صدیق ذرا میرے ال ویکھیں یارے غور انہیں اپنا صافہ لایا میرے نبی دے سر تے سایہ کر کے کھڑے حضور تھلے بیٹھے نے نویں نویں چند صحابی کل 11 بندے اے بیٹھے نے ادھروں ماں باپ چلا ہوں بارگاہ حسن میں لرزیدہ چلا ہوں بارگاہ حسن میں ایک امدایا ٹر پہ ہو یا اللہ اوہی ہوئے جا میرے نبی دی پئی نظر ادھر رکھے بتی تیرا جیوندا رہے بچیا او جا پہ امام الانبیاء دی نظر چین نسبت کھا کراؤ عالم پاک میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے جلدی جلدی ٹر پے صدیق اکبر نے پوچھا کملی والیا کتھوں چلے ہیں فرمایا ابو بکر او بڑی دوروں آیا ہی تھکیا آیا سمجھ آئی گل دی اس نبی دا کی کرنا ہے جنوں پتہ ہی نہ ہوے وے پتر ساری دنیا نبی نو لین گئی اگوں وے بچیا تمہیں بوا بند کر انہیں کہا بے بے نا اے میں مشک لیاندی پانی دی اے تیرے گھر خطاب سی میرا تے میں چھڑکنا پانی تے بے بے تو کنڈی مار میریاں 60 پشتاں اس نبی نو ڈیگ دیاں ٹر گئیاں تے جی اونوں ساڈا پتہ ہی نہیں تے سانو کی لوڑ اگوں جان دی لوکی پہ جان جے سچا نبی تے آپ کنڈی کھڑکائے گا رب دی قسم انصاری دی کنڈی میرے نبی نے آپ کھڑکائی ہاں ایسا ہی ہے نا ملوانے جنہیں نبی نہیں جانتا پتہ نہیں ہے آلے میرے نبی نے کہ ہٹ جاؤ پرا میری ڈاچی جان دی ہے کہ انصاری دا بوا کیڑا آ سن غور دے نال امام الانبیاء اگوں گئے ذرا میرا تیار کرے اکھاں وچ اکھاں پیاں نہ نبی بول نہ ماں باپ بولیا او انگلی پکڑ لئی ہولی ہولی لج پال پریتا توڑ دے نہیں در آیا نو خالی موڑ دے نہیں جدی باں پکڑنے چھوڑ دے نہیں امام الانبیاء نال لے کے آ گئے حضور نے اپنی کملی جنوں یا ایھا المزمل تے یا ایھا المدثر کہندے نے حضور نے وچھائی ایک فقرہ بول کے کیا اجلس مائی یا بابا یا میرے نال بیٹھ کیسا لاجپال نبی بول آ میرے نال بہ جا ماپا میرے نال ویندا جے کدی نبی او نال ویندے نے تے او شرما کے اکھاں نیویاں کر لیندا کدی او ویندا تے حضور مسکرا پیندے نے اکھاں اکھاں دے اشارے ہوندے نے نہ او بولدا نہ ما ینطق عن الہوا دی زبان والا بولدا صحابہ کرام نے بندہ کون ہے بھائی اگے کدی نبی اس پنڈ وچ آئے نہیں پہلی واری آیا سونا تے آیا بھی دیسے محلے جگہ تے گیا ہی نہیں تے اے بندہ کون ہے جنوں اپنی چادر وچھا کے اوتے بٹھایا اچھا تھوڑی دیر بیٹھے رہے بین تو بعد میرے نبی نے فرمایا پلیا اے پلے نال کی بنی دھیان میرا رکھی دھیان رکھی میرے نال ویکھی لوکی جاندے آوندے رہندے نے اے پلے نال کی بنی اونے کیا سونیا کھجوراں نے کہ کھول اے میرے کہندا جی اونے اے انج کھولیاں آیا تے امتحان لین سی نا فرمایا کادیاں کھجوراں نہیں کہن لگا سونیا صدقے دیاں اے لے آپ وی کھا تینوں گل یاد نہیں اے اے لو آپ بھی کھاؤ تے غلاماں نوں وی کھو حضور نے ابو بکر صدیق نوں فرمایا ولو انہاں نوں ونڈ کہندا آپ کیوں نہیں کھاندے فرمایا کان نیڑے کر جدوں نیڑے کان کے فرمایا تینوں پتہ نہیں میں صدقہ نہیں کھاندا اے سن لئی حسن تینوں پتہ نہیں میں صدقہ اونے کا شکر ہے ایک نشانی اب بولو پکی ہو گئی اے انوڑیا واپس ہولی ہولی سوچدا پیا جے دو نشانیاں بولو باقی نے آ گیا باغ دنیا سو گئی مدینے دی پر انہوں نیندر نہیں آوندی ادھی رات دا ٹائم ہو گیا او تارے جاگ دے نے اے بھی جاگ دا پیو صبح دن چڑھ گیا او زور دے ٹائم ویلے نوں چھٹی ملنی سی سورج چڑھ گیا ہن مینوں شیر ہو جاؤ نے آندا وعدہ کیا تھا یار نے آؤں گا دن ڈلے سورج خدا کے واسطے ہو جا تلے تلے اوے سورجا پیشی ویلے یار نے ملن دا وعدہ کیتا ہے او رب دا واسطے ہی چھتی تھلے آ جا پھر انہیں کھجورا لائیاں تھک گئے ہوئے
انہیں پھر پلے نال بن لیا بلکہ پھر موڈے دے پھر ٹر پھر امام الانبیاء دی پئی نظر پھر اسی طرح کو جاؤ کہ اینو پکڑ کے لے کے آئے پھر اودا ہی اکھاں دے نال اشارے پہ ہوندے نے امام الانبیاء نے فرمایا اوے پلو نال کی بنی آئی کہن لگا سونیا کھجوراں کھولیاں کہن لگے قادیانی سونیا نظرانہ لے کے آئے حضور نے پہلی کھجور منہ پائی باقی ونڈ دیتیاں سونے کل نہیں سانی کھادیاں لے کے آن والا بھی ہو باغ بھی ہو لے کے آن والا بھی ہو اگو جنہیں لیاں نے وہ بھی ہو کل نہیں کھادیاں اج کیوں کھادیاں میرے نبی نے کیا ہوئے کل صدقہ سی اج نظرانہ ہے کنیاں نشانیاں پوریاں ہو گئیاں اچھی بولو کنیاں ہو گئیاں پیچھے رہ گئی ایک پھر آؤں نیندر نہیں آؤں مار ڈالا خواجہ صاحب دا شعری مار ڈالا صورتیہ دکھا کے اور مار ڈالا نظریہ ملائی کے تے مار ڈالا صورتیہ دکھائی کے حضور دی سورج جو نظر پئی نا تے نظر ہی کچھ نہیں آؤں نہ رات میں نیند آؤں نہ دن نو قرار ہوگا تے ایک نشانی رہ گئی پہلا صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گیا نبی پاک نے دا جنازہ کران واسطے انہوں لے کے جدوں ٹرے نا تے جنازہ گزریا انہیں اے دے باغ اگوں اے گوڈی پیا کردا ہے اے دے کانے چ بندیاں دے پیر دی ٹپ ٹپ جدوں سنی نا تے جلدی باہر آیا نا تے نے ویکھیا کہ حضور نال نے یارو کڈا مقدراں والا صحابی مزمل شاہ جڑے جنازے نال نبی جا رہے ہیں انہیں جلدی جلدی سٹیا کھرپا شربن کا جو ہوئے گی ویکھی جائے گی ہے انہیں دروازہ بند کیتا تے بھی نال ٹر پیا ہن حضور جنت البقیع جا کے بہ گئے قبر نو تھوڑی جی دیر سی یہ کہن لگا بھی نشانی ہے اوکھی تے میں کرتا کیویں لاواں شاہ جی گل سمجھ آئی کہ کرتا چکے نبی تے مینوں امور نظر آوے تے نشانی کوئی ہے ہن میں کیویں کراں اے بڑا پریشان ہے امام الانبیاء دلاں دیاں گلاں سمجھن والا اور دلاں دے راز جانن والا بولو دلاں دے راز جانن والا محبوب اور دلاں دیاں بارتاں پڑھن والا محبوب سرکار نے جدوں ویکھیا نا تے فرمان کہ ابو بکر یار اج گرمی بڑی ہے یا رسول اللہ میں کی کراں پھر میری قمیض ادا کریں اے دیوانے نے جدوں ویکھیا نے کیا کم بن گیا ہے وہ دوڑ کے آیا صدیق اکبر رضی اللہ تعالی نے کرتا ادا کیتا مورے نبوت تے جا نظر پئی دوڑ کے آ کے مور چم کے قدماں ڈک کے کہندا ملاقات حبیب میری عید ہو گئی ملا حبیب میری عید ہو گئی میرا حج اکبری تیری دید ہو گئی تیرا اونچا نام اتے نہیں پرچھاواں تیریاں تک کے اداواں میں مرید ہو امام الانبیاء نے فرمایا بہ جاؤ کہنے لگا سونیا کلمہ پڑھو ہن ذرا توجہ میرے ال کری میرے نبی نے پوچھا مسعود تیرا نام کی ہے سونیا ماں پیو نے نام میرا ماں با رکھے میرے نبی نے کیا نا سونا نہیں کہنے لگا نوکر بن گیا آپ نہ رکھ فرمایا میرے صحابہ اج تو بعد اینو ماں با نہیں سلمان فارسی کہنے آئی تو بعد مابا نہیں سلمان فارسی کہنا ہے اٹھ کے کھڑا ہو گیا سونے تیری بولی عربی ہے میں فارسی بولنا تہاڈی بولی عربی ہے میں فارسی بولدا مینوں سمجھ نہیں آوندی درمیان وچ وچولے دی لوڑ پیندی سونیا کچھ کر ایک پتھر دا ٹکڑا لے کے میرے نبی نے انج زبان دا لعاب لایا فرمایا ذرا سلمان منہ وچ پائی جا منہ وچ پایا 7 زباناں بول رہا سی ساریاں نو پہلی بولی عربی میرے دوست جڑا آپ بے مثال ہوئے او دے اگوں چیلے بھی بولو خدا دی قسمیں دنیا وچ درسے اسلام اور دین انہاں سونیاں صورتاں والے نے دیتا ہے سمجھ آئی ویسے تے سرکار دے چراغ بے شمار دنیا چ جلے نے بڑے چراغ جلے نے بابا صاحب حضور دے لیکن جویں میرے نوشو دے دو نے نا ایک سجار پاک ایک پاک رحمان اسی طرح ہی 2 چراغ ایہو جا جلائے جڑے قیامت تک دعائی پہ آ گئے
ایک حضور محبوب الہی نظام الدین اولیاء اور دوجے حضور قبلہ علی احمد صابر. میں 3 گھنٹے بولیا نظام الدین اولیاء تے کھرڑے والے جنہاں لوگاں نے سنیا انہاں نوں یاد ہے اور اگلے سال وعدہ کیتا میری زندگی رہی تے اسے سٹیج تے علی احمد صابر ریکارڈ کراواں گا اور یہ چیلنج کیتا کسے نے اے نظام الدین اولیاء سنیا ہوئے یا ریکارڈ کرا دے گل کرو جنہاں نے سنیا ہو 2.5 گھنٹے بلکہ پونے 3 گھنٹے یا غالباً 3 تو بھی زیادہ سی کہ میں حضور نظام الدین اولیاء تے بابا صاحب قبلہ تے پچھلے سال تے بول گیا اور نظام الدین اولیاء تے اوتھے. ہن تہاڈی مرضی ہے میں ایک گل کر کے تے اجازت چاہواں گا حضور دی شان دی اور او گل میں اپنے علاقے دے حوالے پتہ نہیں میں پچھلے سال او کڑی دی تے بابا صاحب دا تے حضرت کی نام سی انہاں دا جناب میرے علاقے دے حضرت بہاؤالدین ذکریہ ملتانی دا کوئی واقعہ سنایا سی تسی سب تے کیسٹاں جڑیاں نے انہاں دا بیڑا کر کے انہاں نے اینا رولے ہے یعنی میریاں 450 کیسٹاں نے ایسے جتھے جائیدا لوگاں نے ٹھگ لے کے ہر گل ہی پہلا سنی ہوندی سمجھ آئی نا. ہن تسی مینوں یہ دسو بھی میں ہر چیز تساں سنی بیٹھے ہو تے میں اپنی مرضی دے نال پھر حضور نظام الدین اولیاء سرکار دی جُتی سنا دیا بولو خواجہ حضور دے لڈو بڑے مشہور ہو گئے وہ سن کیونکہ اس گھر دا تے خاندان دا ذکر یہی ہے. نہیں جی صاحب زدہ صاحب تے پھر حکم کو ہو جا دے دیں گے جڑا مینوں نہیں ہوندا ہوئے گا تے میں پریشان ہو جاں گا اس لیے میں نہیں پوچھ رہا او دی وجہ اس زیادہ جاتے ہو جی میں 900 باغ جا کے میں پڑھ ہو جانا تانوں پتہ نا جی اس طرح صاحب زدہ دے سامنے ہن اے نہ اے تے خون ہے تے خون نو اپنے باپ دادے دا بولو میں اس لیے انہاں دی موجودگی ڈردے ہویا بابا صاحب نو ٹچ نہیں کیتا میں کہ بھی انہاں جو کسی چھوٹے خلیفے نو ٹچ کر دئیے تاکہ او دے تے میں کھل کے گل کر سکاں تے اے چلو میں اوہی گل جنہاں لوگاں نہیں سنیا انہاں دے ذوق واسطے جلدی جلدی کرن تو بعد 10 منٹ میں اجازت چاہنا اور اے صاحبزادہ صاحب بھی لطف لین گے. ایک بلخ دا سید ہے جنہاں سنیا او کندے مکرر دا مزہ لو اور او دے تو بعد اجازت کتھوں دا سید ہے بولو 3 تیاں دا پیو ہے کنیاں تیاں دا پیسہ کول کوئی نہیں پریشان بڑا ہے اولاد اور اے واقعہ بڑا مشہور ہویا میرا جنہاں نے سنے ہیں جنہاں کو کیسٹاں سے جان دے نے جنہاں نہیں سنیا او کندے مقرر دا مزہ لو جنہاں نے سنے ہیں او دوبارہ سنن دا لطف لو. او سید پریشان بڑا ہے تو او دے گوانڈی کہن لگے گھبرا نہ اگر تو تیاں ویاہنیاں نے نا تے تو اس طرح کر بسم اللہ پڑھ کے تو دلی چلا جا. دلی وچ بابا حضور بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ تعالی علیہ دا خلیفہ نائے نظام الدین اولیاء سبحان اللہ دے گو حضور نظام الدین اولیاء رہندے نے انہاں کول جاؤ تیری مدد کرن گے خدمت کرن گے تیرا کم بن جائے گا. میں جلدی لگا کرن جی اے ہن بندہ اوتھوں ٹریا سید زادہ ہے آ کے انہاں تے حضور دی محفل دے وچ 70 من لون روز لگدا سی لنگر وچ اینا رنگیا بابا صاحب نے اپنے خلیفہ نو اے بہ رہیا ہن سارا دن گزر گیا صاحب زادہ صاحب اے لوکی اوندے نے او فیض لیندے نے جان اے چپ کر کے بیٹھا ہے بھی میں سیدہ منگا کیویں جڑا سید ہے اجے تے نہیں نہ کردا پریشان بڑا ہے جدوں مغرب ہو گئی نا دلاں دے نظام الدین اولیاء بھی تے سید نے میں پورا سجدہ ریکارڈ کروایا او کیسٹ لے کے سنو او دا نام کی جی ولایت کے رنگ 3 گھنٹے دی تقریر ہے ولایت کے رنگ میرے خیال شاید جہانگیر صاحب کول بھی ہوئے گی وہ لے کے سنو لیکن گلاں سنو غور نہ تاکہ میں بھی جلدی فارغ ہو کے جاواں اس لیے میں گلاں وچ کرن دی اخیر تے تھوڑی جی سور لیکن جلدی جلدی سن لو. اے جس لے بہ رہا نا تے مغرب دے ٹائم حضور نے سدیا ہو رہے ہیں نا جوانا تو پتر سویر دا بیٹھا ہے لوکی منگ کے لے جا رہے ہیں مسئلے پوچھ رہے ہیں تو نہیں کو گل کیتی اینے کیا سرکار میں کلا گل کرنا چاہنا آپ اندر لے کے دس کہن لگا میں سیداں آل رسول آل نبی اولاد علی ہاں تے میریاں 3 تیاں نے میرے کول پیسہ کوئی نہیں صدقہ مینوں نہیں لگدا زکات میرے تے حرام ہے تے کوئی میری خدمت اپنے والوں کچھ کر دے جڑا صدقہ نہ ہوئے چلو میں جا کے اپنی تیاں دے ہاتھ پیلے کر لاں. آپ کہن لگے میں تیرے نالوں بھی غریب ہاں لک ٹوٹ گیا سیدہ کہنے لگا میں تے بلخ تا ٹر کے آیا تیرے کول تے تسی آندے ہو میں تیرے تو بھی غریب ہاں کہن لگے اچھا بھلیا مایوس نہ ہو لا تکنا تو من رحمت اللہ اج دی رات رو کل صبح سورج نکلن تو لگ کے ڈبن تک جنی نیاز میرے لنگر وچ آئے گی تیری. بڑا خوش ہو کے سید سو گیا بھی کل نوارے نیارے ہو جان گے. صبح سورج چڑھیا دن ڈبن تک 1 روپیہ بھی نہیں آیا. جدو مغرب دی نماز پڑھی تے حضور کہن لگے میں تینوں کل کہا سی نا کہ میں تیرے تو بھی غریب ہاں ویکھی کوئی پیسہ نہیں ہے کہندا حضور پھر میں جاواں فرمایا نہیں مایوس نہیں ہوئی دا پوت اج رہ کل دی دیہاڑی پھر ویکھ لے. کل دا دن بھی سارا خالی کوئی بندہ نہیں آیا نہ کوئی نیاز آئی
پھر پریشان فرمان لگے ایک دن ہور ویکھ لے جدوں تیجے دن دا سورج غروب ہو گیا کہندا جی ہن پھر میں وقت ضائع کر رہا جاواں فرمان لگے نہیں تو رات رہو صبح جدوں سورج چڑھے گا بھئی تینوں کچھ بھلیا دے کے کلاں گے کہن لگا بابے نے کچھ لکھایا جڑا لوگاں نوں نہیں دسیا تے سویرے مینوں نہ چوری چوری پیر مزمل شاہ کو کوئی دے گا ضرور سویرے جو جان لگا کو مال شال مینوں اے دے گا صبح جدوں جماعت ہو گئی نا تے بابا صاحب دے مگر مگر حضور نظام الدین اولیاء محبوب الہی دے پیچھے پیچھے ٹر پیا دو ہی تے ہستیاں محبوب الہی نے یا میرا غوث محبوب الہی ہے یا نظام الدین اولیاء محبوب الہی اے اندر جس لے گیا تے آپ کہن گے بھلیا دیکھ میں بھی تیرے وانگو غریب ہاں لیکن چونکہ تو ایڈی دوروں آیا تے مجبور ہے تے ٹھہر جا میں اوہی دیا جدا میں مالک ہاں جتی حضور نے پیراں تو لائی 7 ٹانکے اینوں لگے تے 14 اینوں لگے ٹوٹی ہوئی جتی فرمان لگے آ یا نظام کو لے جا اون سوچی پہ گیا بھی یہ 2 روپیہ دی نہیں تے 2.5 دی ہوئے گی میں دا کی کرنا ہے لیکن شرم دی وجہ تو بھی ایڈا وڈا بزرگ ہے جتی لے لی تے کہن لگے پلیا اینوں پلے نال بن لے چلے تیرے کام آئے گی کہن لگا بھی میرے کیڑے کام جے میں ویچا کسے لینی نہیں ٹوٹی جتی گانڈے لگے نے اینے او جتی ولیٹ کے رکھ لئی موڈے تے دل کرتے بھی باہر نکلنا دلیوں تے نو سٹ دیاں گا گل دی سمجھ آوندی بھئی وہ سر دے نال ہی ہر گل نہیں ہوندی جدوں او جو زیادہ مزہ لینا تو پیر جہانگیر کولوں کس لے کے سن لیا جے ولایت کے رنگ اے ہن جدوں ٹریا نا تے بھول گیا بھی جُتی موڈے تے بڑ بڑ کردا جاندا بھی چنگا آیا سا بھائی ویکھ لیا میں ایڈی دوروں دوارا پیراں دا چشتیاں دا میں کتھوں ٹر کے آیا تے ککھ بھی نہیں لبا ٹوٹی ہوئی جُتی ٹریا جا رہا ایک منزل سفر جدوں دلی تو پار ٹر گیا یا 3 منزلاں 7 کلومیٹر 7 میل ٹر گیا تے رات پہ گئی ہن کول جیب وچ پیسہ کوئی نہیں ایک سراج جا کے مالک نو کہندا بھی تو مسلمان ہے انہیں کہا الحمدللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ میں مسلمان ہاں انہیں کہا میں سید ہاں تے میرے کول پیسہ کوئی نہیں تے جے ایک کمرہ نظر اللہ نیاز حسین مینوں دے دے میں رات کڈ لواں تے میں سویرے ٹر جاگا تینوں دعا دیں گا انہیں کہا ٹھیک ہے جتی پکا کے ماری منجی دے تھلے تے آپ جناب اوتے پے کے تے سو گیا سڑیا والا تے گئی سی بھی مینوں کی بنیا ادھروں جناب حضور خواجہ نظام الدین اولیاء دا مرید امیر خسرو امیر اسمان اللہ دے گا اے سرکار 70 اونٹ ریشم دے لدے ہوئے تے اے اپنے قافلے دے نال بس 5 منٹ میں اس لیے جلدی جلدی کور کر رہا اے ٹرے آوندے نے جدوں اے اس سرا دے کول ہے نا آئے ہائے انی لاجد ریحا یوسف لولا ان تفندون قرآن کہندا اگر تسی یہ کہو کہ میرا دماغ نہیں ہل گیا تھا جی مینوں 40 سالاں تو بعد یوسف دی خوشبو آوندی حضرت امیر خسرو رحمت اللہ تعالی علیہ فرمان لگے ساتھیو مینوں ایتھے بوئے شیخ میں آئے مین تے میرے پیر دی خوشبو بھی آوندی بولو بولو پیر دی انہاں کو بول کے کہ یا شیخ ہنوز دلی دور اجے دلی دور ہے تے شیخ تے دلی چ موجود نہیں تھے کتھوں آ گئے انہیں کہ میرا نک دھوکھا نہیں کھاندا خوشبو میرے پیر دیے انہیں کہا گل سنو نہیں آپ سنگ دے اس کمرے کو آ گئے جتھے تینوں سمجھ آئی ولیاں دے نک دی کتنی طاقت ہے آ کے تے مالک نو جگایا انہیں کہا بھی آپ گورنر سن وقت ہے انہیں بھی گورنر حضور کی حکم ہے کہنے لگے اس کمرے چ کون نے کہا کہ غریب سید ستا ہے انہیں کہا کنڈی کھڑکا جدوں کنڈی کھڑکائی نا فکرے سنی وہ سید اٹھیا انہیں جدوں بوہا کھول کے باہر ویکھیا نے بھی باہر مالک بھی کھلوتا ہے تے یعنی اپ ٹو ڈیٹ آپ بڑے امیر سن امیر خسرو رحمت اللہ تعالی علیہ ویکھیا تو ویکھ کے کہنے لگا تیری میں شکایت کراں گا نانے کے قیامت نو مینوں غریب سمجھ کے گاہک نویں آ گئے نے تے کمرے چوں کڈن لگے تو سمجھے ہی نہیں ہاڑا کڈا وڈا ہے بھی نویں گاہک آ گئے نے تے مینوں کمرے چوں لگا کڈن وہ ہاتھ جوڑ کے کہنے لگا سیدہ بد دعا نہ دئی اے وقت دے گورنر نے میں کمرہ نہیں لینا جانا صرف تینوں ملنا چاہندے وہ سڑے آ گئے سی کہنے لگا کی کام ہے بھائی تینوں میرے نال آپ کہنے لگے یار تیرے کمرے چوں مینوں میرے پیر دی خوشبو آوندی مسکرا کے کہنے لگا کون ہے تیرا پیر کون ہے پیر انہیں کیا میرا پیر ہے شیخ المشائخ قطب الاقطاب محبوب الہی نظام الدین اولیاء نظام الدین انہیں کیا ہاں ویکھیا نظام آئے ہائے اور میں 3 دن رہا ایک ٹوٹی ہوئی جتی امیر خسرو کمبے کہنے لگے کتھے ہی انہیں کہا منجی دے تھلے آ جلدی جلدی تھل کڈی آئے ہائے وندہ کلی او وسدی فقیران دی کلی وسدی تھوڑا ذوق دے دو کہ او کلی
کلی وسدی اے فقیراں دی او جنتا نو سدی جاوے گلی ساڈے پیرا انہیں کیا ہے جتی امیر خسرو نے ہو جتی رحمت اللہ تعالی علیہ سر تے رکھی چمکے کتے پاگ ولیٹ کے فرمان لگے ویچے گا بولو بولو ویچے گا انہیں کیا مذاق کیوں کرنا ہے امیر سعید زادیا اے امیر زادیو کیوں مذاق کرنا ہے ٹوٹی ہوئی جتی او کون خریدے گا کون لے گا انہیں اے ٹوٹی ہوئی جتی سرکار فرمان لگے میں لواں گا آخری دو فکریں کنے چ ویچے گا آہا مولوی کلام صاحب یاد آ گئے وہ کہندا ہے جس نو یار بھائی وکیندا لبے او قیمت او سو پلے اس دے جنت تالے والا اس دے بخت ہے سولے اس تو پہلے کہ وہ قیمت منگدا وہ تو سمجھدا میں مذاق پہ کردا ٹوٹی ہوئی جتی سرکار نے فرمایا وہ تو کی منگے گا میں تینوں خود دسنا وا او اے جتی میرے پیراں دی اے مینوں دے دے اے دے بدلے 70 ریشم دے اونٹ اے لے لے انہیں کیا کیوں مذاق کردا ہے میں ڈاڈا غریب ہوں میں لے لینے امیر خسرو ڈگ پہ زمین تے فرمایا او کاش دلی ہوئے میں مکان بیچ دیتا ہوں میرے پیر دی جتی زیادہ مہنگی ہے 70 اونٹ سستے میں گج کے بولو سبحان اللہ پیران دی جتی مہنگی ہوئے دا ریٹ نہیں اونٹ سستے نے انہیں کیا میں لے لینے نہیں اگے لے لے بار کٹ کے مہار پکڑائی سیدہ دا پلکل 7 قدم ٹریا رکیا انہیں کیوں میری جتی موڑ دے میں اونٹ نہیں لیندا انہیں کیا سودا کیتا ہی اگر قیمت تھوڑی ہے میرے نال دلی چل میں ہور دیاں گا انہیں کیا نا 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 اے گل نہیں او میں غریب ہاں 70 اونٹ نے ریشم دے جائے تو نکلاں گا کو میرے کولوں کھولے گا یہ سودا کرنا ہی اے نوکر نال دیو مینوں میرے پنڈ چھڈ کے آؤ سمجھ آئیے گا امیر خسرو نے کیا جاؤ بھئی اینو چھڈ آؤ سر تے جتی پھڑ لی کلا پیدل ٹر کے جاب دلی پہنچے قریب نظام الدین اولیاء نے فرمایا غلاموں او بڑی مدت تو بعد خسرو پیا ہوندا اونوں ملیے کیا شان مرید دی جنوں پیر جویں سخی پاک ملن جاندے سن میرے نوشن ہو آؤ ملن چلیے کدی کو محفل سجا یار 900 دی اودے چ 900 دے بولا اگوں چل کے ملیے جہاں گئے پیر مرید نو مرید پیر نو ملے آخری جملہ تقریر دا لیا کے محبت نال بٹھایا فرمان لگے او خسرو 6 مہینے تجارت تو بعد آئے کی لے کے آیا میرے لئے کہن لگا پیراں دی نشانی پیراں لے کے آیا آپ نے کیا وکھاؤ وہ سر تو اپنا ماما لا کے ٹوٹی ہوئی جتی چوم کے اگے رکھی فرمایا لے لو آپ نے جتی پا کے فرمایا کنے دی خریدی آخری جملہ کہنے لگا 70 ریشم دے اونٹ فرمایا پیسیار ارزاں خریدائی ہو بڑی سستی لب گئی مرضی ہے تیری تو چک فرمائش کی تھی کرو بھائی پڑھ دیا چل یاد کری مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر مرضی ہے تیری فکر میں ترمیم تیری مرضی مانو نہ من مرضی ہے تیری فکر میں ترمیم کر نہ کر سلطان عقل و عشق کو تسلیم کر نہ کر بس بچپن میں ذرا دیکھ لے دوش رسول پہ پھر تو میرے حسین کی تعظیم کر نہ کر یقین جانو حسین دے پیار تو بغیر کو کبھی جنت لب جائے گی رب دی قسم نہیں اور جو کہ صاحبزادے بیٹھے نے میں ایک جملہ تینوں یہ بھی کہہ دیا میرے دوستا کسے پیٹی چ لگ جا میں ہر سال کسے پیٹی چ لگ جا پیٹیوں باہر ہوئے نا تو اب گلے انہوں ٹھوڈے مار کے لوکی لگ جاندے اے تیری مرضی ہے چشتیاں دی پیٹی آ
نقشبندیاں دی بیٹی آ سور وردیاں دی بیٹی آ ساڈے قادریاں دی بیٹی آ نشائیاں دی بیٹی ہے کسے چ لگ جا سہی ایک جملہ جڑا میں بولنا ہے اجے او دا میں تینوں ایک ٹیلر جڑا حاجی آباد میرا خطاب ہوتا ہے ایک ٹیلر اور اے بھی صاحب دی نظر قسمت یا نصیب پتہ نہیں پھر ملاقات ہونی کہ نہیں قیامت والے دن اللہ آواز دے گا گودڑی پوشاں نو بلاؤ اور اے صاحب جہانگیر صاحب تہاڈی نظر جے جملے گودڑی پوشاں نو بلاؤ ایک گودڑی پوش کٹھے ہو جان گے ذات کبریا کہے گی اپنے اپنے مریداں نو نال لے لو ایک زنجویل جیڑی ہے اس گودڑی نال لکھاں تناباں ہون گیا مرید نال لٹک جان گے اللہ تعالی یہ جڑی میں گل کر رہا اے دا راوی کون ہے بابا فرید مسعود گنجے شکر آپ آتے ہیں میں اپنے پیشوا قطب الاقطاب حضور خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ کو سنیا لٹک جان گے وآخر دعوانا الحمدللہ